پٹرول تے ڈیزل دی قیمت وچ وڈا اضافہ۔ پٹرول 137 روپے 24 پیسے مہنگا، نویں قیمت 458 روپے 40 پیسے فی لیٹر مقرر۔ ڈیزل 184 روپے 49 پیسے مہنگا، نویں قیمت 520 روپے 35 پیسے فی لیٹر ہو گئی۔ وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب دا ٹارگٹڈ سبسڈی دا وی اعلان۔ موٹر سائیکل سواراں نوں 3 مہینے تک ماہانہ 20 لیٹر پٹرول سبسڈی اتے ملے گا۔ موٹر سائیکل سواراں نوں 100 روپے فی لیٹر سبسڈی دتی جاوے گی۔ انٹر سٹی پبلک ٹرانسپورٹ نوں ڈیزل اتے فی لیٹر 100 روپے سبسڈی ملے گی۔ ٹرک تے گڈز ٹرانسپورٹ نوں 70,000 روپے ماہانہ سبسڈی دتی جاوے گی۔ کساناں نوں کٹائی لئی 1500 روپے فی ایکڑ سبسڈی ملے گی۔ ریلوے لئی وی سبسڈی دین دا اعلان۔ وفاقی حکومت نے پٹرول اتے عائد پٹرولیم لیوی 160 روپے 61 پیسے کر دتی۔ ڈیزل تے پٹرولیم لیوی صفر کر دتی۔ معاشی مشکلات شدید، بچت، جنگ بندی تے عوامی ریلیف حکومت دی ترجیح۔ وزیراعظم شہباز شریف دا آکھنا اے، وفاق تے صوبے جیہڑے منصوبے روک سکدے نیں، روک لین۔ بچت کر کے عام آدمی نوں معاشی مشکلات توں تحفظ دیو۔ ایران جنگ دے نتیجے وچ معاشی مشکلات دا سامنا اے۔ 3 ہفتیاں وچ وفاق نے اخراجات وچ کٹوتی کر کے 129 ارب روپے دی سبسڈی دتی۔ اج سانوں عام آدمی نوں تحفظ دینا اے تے اشرافیہ نوں قربانی دینی اے۔ زراعت اتے توجہ دینی اے، کیونکہ ایہی شعبہ اگے فائدہ دے گا۔ خطے دی موجودہ صورتحال اتے اجلاس توں خطاب وچ وزیراعظم شہباز شریف نے آکھیا، خطے وچ جنگ دے شعلے ٹھنڈے کرن لئی اسی بھرپور کوشش کیتی۔ بارش فیر کراچی نوں لے ڈبی۔ دھواں دھار بارش تے ژالہ باری دے بعد سمندر دا شہر دریا بن گیا۔ کرنٹ لگن تے کندھ ڈگن دے حادثات وچ چھ افراد جاں بحق، متعدد زخمی۔ مختلف علاقیاں وچ پانی گھراں تے دکاناں وچ داخل۔ شاہراہ فیصل تے دیگر سڑکاں اتے جیویں سیلاب آ گیا۔ کئی کئی فٹ پانی وچ گڈیاں تے موٹر سائیکلاں بند ہو گئیاں۔ نرسری فرنیچر مارکیٹ وچ پانی دکاناں وچ داخل ہویا تے سامان برباد ہو گیا۔ شاہراہ فیصل اتے نرسری توں بلوچ کالونی پل جان والا ٹریفک لئی بند کر دتا گیا۔ ناظم آباد وچ وی ہر پاسے پانی ہی پانی۔ اورنگی ٹاؤن، اولڈ سٹی ایریا، ملیر، گلشن معمار تے دیگر علاقیاں وچ وی صورتحال ابتر۔ میئر کراچی مرتضیٰ وہاب دا کراچی دے مختلف علاقیاں دا دورہ۔ آکھیا، بارش ودھ ہون دی وجہ توں پانی دی سطح بلند اے، تمام مشینری تے عملہ موقع اتے موجود اے۔ ویڈیو پیغام وچ میئر کراچی نے آکھیا، تمام انڈر پاسز کھلے نیں، اہم شاہراہاں دی صورتحال کنٹرول وچ اے۔ صوبائی وزیر ناصر حسین شاہ دا وی مختلف علاقیاں دا دورہ، نکاسی آب دے کماں دا جائزہ لتا۔ سینئر وزیر سندھ شرجیل میمن دی شہریاں نوں محتاط رہن دی اپیل۔ آکھیا، بارشاں دے پیش نظر ضروری عملے دیاں چھٹیاں منسوخ کر دتیاں گئیاں۔ امریکی صدر دی دھمکی توں بعد ایرانی آرمی چیف دا فوج نوں الرٹ رہن دا حکم۔ امریکہ تے اسرائیل اتے تباہ کن حملیاں دا وی اعلان۔ ایرانی آرمی چیف نے آپریشنل ہیڈ کوارٹر نوں دشمن دی نقل و حرکت اتے نظر رکھن دی ہدایت کر دتی۔ آکھیا، زمینی کارروائی دی صورت وچ دشمن دا کوئی فوجی زندہ نہیں بچنا چاہیدا۔ مشترکہ فوجی کمان دے ترجمان ابراہیم ذوالفقاری نے آکھیا، دشمن ساڈے ہور وی وسیع تے تباہ کن اقدامات لئی تیار رہوے۔ ایران جنگ جاری رکھن دا ٹرمپ دا اعلان معیشت اتے بھاری۔ عالمی منڈی وچ تیل دیاں قیمتاں اک دم ودھ گئیاں۔ برینٹ خام تیل 109 ڈالر فی بیرل اتے جا اپڑیا۔ امریکی خام تیل دی وی 108 ڈالر وچ فروخت جاری۔ ایشیائی سٹاک مارکیٹاں بہہ گئیاں۔ شمالی وزیرستان وچ پاک افغان سرحد اتے دراندازی دی کوشش ناکام۔ بھارتی حمایت یافتہ اٹھ خوارج ہلاک، اسلحہ تے گولہ بارود برآمد۔ سیکیورٹی فورسز نے خوارج دے گروہ نوں مؤثر انداز وچ نشانہ بنایا۔ I S P R دے مطابق طالبان حکومت اپنی سرحدی ذمہ داریاں نوں مؤثر طریقے نال نبھان وچ ناکام رہی۔ افغان حکومت اپنی سرزمین نوں خوارج دے خلاف استعمال توں روکے۔ خلیجی ملکاں دا آبنائے ہرمز نوں بائی پاس کر کے تیل دی فراہمی بحال رکھن لئی 23 پائپ لائن پان اتے غور۔ برطانوی اخبار دے مطابق نویں پائپ لائن چوک پوائنٹ توں بائی پاس کر کے جاوے گی۔ حکام دا آکھنا ہے کہ ایہہ مرحلہ پیچیدہ تے مہنگا ضرور ہے، پر توانائی دی نقل و حرکت جاری رکھن دا واحد رستہ ہے۔ تے H be L P S L وچ اسلام آباد یونائیٹڈ نے کوئٹہ گلیڈیٹرز نوں شکست دتی، 8 وکٹاں نال میچ جت لیا۔ سمیر منہاس تے شاداب خان دی شاندار بیٹنگ۔ دوجے میچ وچ راولپنڈی نوں کراچی کنگز نے 5 وکٹاں توں شکست دتی۔ 198 رنز دا ہدف چار گینداں توں پہلے ہی پورا کر لتا۔